اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا۔ اے میرے محبوب او دن گیا جدوں کلے کلے نو اسلام دی دعوت سنان دے سو، او دن گیا جدوں ایک ایک نو اسلام دا پیغام سنان دے سو، کوئی ماندا سی تے کوئی نہیں سی ماندا۔ اے میرے محبوب پیغمبر او دن بدل گیا، او دن گزر گیا جدوں لوکاں نو ترلے تے منتاں کر کے اسلام دا پیغام انہاں تک پہنچان دے سو۔ سونےو ہن تسی اپنیاں اکھاں نال ویکھو گے، ایک نہیں دو نہیں تین نہیں پانچ نہیں، وَرَأَيْتَ النَّاسَ يَدْخُلُونَ فِي دِينِ اللَّهِ أَفْوَاجًا۔ محبوب تسی ویکھو گے ہن جماعتاں دیاں جماعتاں، ہن فوجاں دیاں فوجاں، ہن گروہ دے گروہ کلمہ پڑھ دے جان گے تے تواڈے غلام بن دے جان گے۔ اللہ اللہ میرے بھائی میرے برادر، پھر پیارے پیغمبر علیہ السلام نے، پیارے نبی نے جس محبت دے نہ لوگاں نو اپنا گرویدہ بنایا، ہن آقا علیہ السلام دی محبت انہاں دے دلاں دے اندر ایسی موجزن ہو گئی ہے، حضور دی جدائی دا ایک لمحہ بھی تصور نہیں کر سکتے۔ ظاہر گالے جنہ پیار بہتا ہوئے جدائی اندر انہاں صدمہ بھی بہتا ہوندا، جنی محبت بہتی ہوئے جدائی اندر انہاں غم بھی زیادہ ہوندا۔ ایویں نہیں میرے آقا علیہ السلام نے فرمایا سے تو انو جدوں کوئی بہت بڑا صدمہ محسوس ہوئے میری وفات دا غم یاد کر لیا کرو، میری وفات دا صدمہ یاد کر لیا کرو، کیونکہ کائنات دے اندر سب تو بڑا غم سب تو بڑا صدمہ آمینہ دے لال علیہ السلام دے دنیا تو تشریف لے جان دا صدمہ، آپ دی جدائی دا غم تے صدمہ، کائنات دے امام علیہ السلام دی ذات گرامی ان ذہنی طور تے اپنے غلامانو تیار فرما رہے ہیں۔ اچانک صدمہ آئے برداشت کرنا ذرا مشکل ہو جاندہ ہے، آہستہ آہستہ میرے آقا اپنے غلامانو اس صدمے واسطے تیار فرما رہے ہیں۔ جویں بندہ اسی آنے ہیں نا فلاں بندہ تے گلہ ہی انج دیاں کردہ سے، جویں دنیا تو جان والا بندہ کردہ گفتگویوں دی انج دی ہندی سے، جویں دنیا تو جان والا بندہ کردہ او دیاں گلاں تو ہی اندازہ ہندہ سی، اے زیادہ دیر ساڑھے اندر نہیں رہ سکے گا۔ میرے آقا علیہ السلام ذہنی طور تے آپ تیار فرما رہے ہیں۔ حضرت معاذ رضی اللہ تعالی عنہ آپ نے یمن جان واسطے آرڈر فرما دیتا تے اللہ دے پاک پیغمبر جناب معاذ نو الوداع کہن واسطے آپ تشریف لے جا رہے ہیں۔ اور لاہوریوں ایک گل ذرا نوٹ فرمان والی ہے، جناب معاذ جا رہے ہیں کائنات دے امام الوداع کرن واسطے جا رہے ہیں، جناب معاذ سواری تے بیٹھے نے تے دوواں جہاناں دا سردار نال پیدل چل دا جا رہے ہیں۔ آپ نال حضور تسی سوار ہو، میں غلام میں نوکراں، حضور تسی آقا ہو میں غلام۔ میرے آقا علیہ السلام فرمایا نہیں نہیں آپ جا رہے ہیں تے جتوں مسافرانو الوداع کری دے نا، میرے پاک پیغمبر علیہ السلام جناب معاذ نو الوداع فرمان لگے تے جاندیاں جاندیاں ایک گل جناب معاذ دے کنی پا دیتے۔ آپ فرمان دے نے معاذ
پھر جدوں کتے ہن واپس آئیں گا یا میری مسجد تے آئیں گا یا میری قبر تے آئیں گا. معاذ جدوں کتے واپسی دا سفر ہوئے گا یا میری مسجد ویکھیں گا یا میری قبر تے آئیں گا. اے جناب معاذ دیاں چیخاں نکل جاندیاں نے, ٹیکراں نکل جاندیاں نے. ایک تے ویسے ہی نبی پاک دی جدائی دا غم سے آقا تو دور جا رہے ہوں, ہن نال مصطفیٰ نے اشارہ بھی دے دیتا. اے دا مطلب ہے وے ہن دنیا دے اندر شاید دوبارہ حضور دی زیارت نہ ہووے. معاذ یمن دے پینڈے پہ گئے نے, نالے جا رہے نے, نالے مڑ مڑ کے میرے محبوب دا چہرہ تک دے جا رہے نے, نالے جا رہے نے, نالے مڑ مڑ حضور دیاں زیارتاں کر دینے وے. یعنی آقا اپنے غلامانوں ذہنی طور تے اس صدمے واسطے تیار فرمان دینے وے. اور میرے آقا نے اعلان حج فرمایا. آپ فرماندے نے لوگو میں حج کرنا چاہنا وا, جیڑا جانا چاہتا تیاریاں کر لو. صحابہ دی خوشی دی انتہا کوئی نہیں, صحابہ حج دی تیاری کر رہے ہیں. اور میں کہا کرنا وا آج اسی بڑے بڑے اشتہارات چھاپ کے لوگانو متوجہ کرنے عید کا تو آڈے عمرے دا معلم فلاں خطیب ہوئے گا, عید کا تو آڈے حج دا معلم فلاں شیخ الحدیث ہوئے گا, عید کا تو آڈے حج دا معلم فلاں عالم دین ہوئے گا. اور یار اونا دی قسمت دے اونا دے نصیبان دے کہ آقا نے جنہ دے معلم بن کے آمینہ دے لال جا رہے ہیں. معلم مصطفیٰ خود تشریف لے جا رہے ہیں, صحابہ تیاریاں کر رہے ہیں, میرے آقا علیہ السلام دے نال نال چل دے جا رہے ہیں. کیسا پیارا منظر ہوئے گا, صلح الحلیفہ تو نبی دے غلامہ احرام بننے نے, دے زبان تو ترانہ ہوئے گا لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک. میرے محبوب مکہ پاک تشریف لے جا رہے ہیں. قربان جاواں کیسا منظر, اکیلا ہی چلا تھا میں جان بے منزل, اکیلا ہی چلا تھا میں جان بے منزل. لوگ ملتے گئے کارواں بنتا گیا. میرے آقا مکہ پاک دے اندر تشریف لے گئے نے, باب السلام تو داخل کعبۃ اللہ دے اندر ہوئے نے. آپ حجر اسود والی نکر تو طواف دا آغاز فرمایا, 7 چکر لگائے, پھر مقام ابراہیم کو تو نفل ادا فرمائے, پھر میرے آقا نے زمزم پیتا, پھر صفا مروہ دے چکر لگائے نے. میرے آقا پھر جا کے حجامت کروائیے, احرام کھولے آئے. یعنی عمرہ کرن دا طریقہ سمجھا دیتا ہے. ہون 8 ذوالحج نو میرے آقا علیہ السلام منہا تشریف لے گئے, اگے عرفات تشریف لے گئے. اور منظر کیسا پیارا ہے, کل تک ہویا جے عرصہ ہی کیڑا ہویا, 23 سال بھی اجے نبوت دے پورے نہیں ہوئے. ایک او دن سی جدن دعوت دا آغاز فرمایا, کوئی یار نہیں, کوئی ساتھی نہیں, کوئی سجن نہیں, کوئی فوج نہیں, کوئی نبی پاک علیہ السلام دے اردا گرد آپ دی دعوت دی تصدیق کرنے والا نہیں. آج جے 23 سال بھی پورے نہیں ہوئے تے 1.5 لاکھ صحابہ نبی دے سامنے موجود نے.
1.5 صحابہ دی جماعت میرے آقا علیہ السلام دے سامنے موجود نے. کس شے نے انقلاب برپا کر دیتا؟ او دی ایک اکیلڑی جان سی، او دی ایک اکیلڑی جان سی، او دا دشمن سارا جہان سی. پر گل سچی تے مٹھی زبان سی، تائیوں سارے جہان تے چھا گیا. 1.5 صحابہ دی جماعت اج میرے آقا علیہ السلام دے سامنے نے عرش والے نے قرآن نازل فرمایا الیوم اکملت لکم دینکم الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. محبوب آج اساں تواڈے تے تواڈا دین مکمل فرما دیتا ہے. میں قربان جاواں عیسائی تے یہودی بھی آ جاندے نے کاش کدی ساڈے نبی تے اللہ انج دی کوئی آیت نازل فرما دیندے اسی اینو عید والا دن بنا لیندے. میرے آقا نالے اپنے صحابہ نو دس رہنے مسائل حج بیان فرما رہنے نال فرما دینے صحابیو آج میرے کولو چنگی طرح حج دے مسئلے پوچھ لو شاید میں دوبارہ تواڈے نال نہ آ سکا. آج چنگی طرح حج دے مسائل دریافت کر لو شاید میں دوبارہ تواڈے نال نہ آ سکا. یعنی ذہنی طور تے میرے آقا علیہ السلام تیار کر دینے ویم اور ہاں واقعتا نہیں ایسا. پھر میرے آقا واپس تشریف لے آئے اینج مسجد نبوی دی دیوار نہ ٹیک لگائیے. نبی پاک علیہ السلام نے خطبہ ارشاد فرمایا. آپ فرماندے نے صحابیو ایک بندے نو اللہ نے اختیار دے دیتا ہے وہ چاہے تے دنیا تے رہ لے چاہے تے رب نال ملاقاتاں کر لے تے اس بندے نے اللہ کو جان نو پسند کر لے آئے. جناب ابو بکر دیاں اکھاں چوں آنسو جے ڈول پیندے نے. نال دے ساتھی کہن لگے ابو بکر نبی پاک تے عام کسے بندے دی گل کیتی ہے اے دے وچ ایڈی پریشانی والے ایڈی رون والی کیڑی گل ہے یار ایویں تے نہیں نا. ابو بکر نو ہم راز نبوت آکھیا جاندا ابو بکر نو ایویں تے نہیں نا یار غار آکھیا جاندا. جناب ابو بکر فرماندے نے ساتھیو دنیا دے اندر کیڑی ہستی ہے جنوں اللہ موت وچ اختیار دے وے اے تے نبی پاک علیہ السلام اپنی ذات دے حوالے نہ فرما رہنے. اے دا مطلب اے وے ہن مصطفیٰ شاید زیادہ دیر ساڈے اندر نہیں رہ سکن گے زیادہ دیر اللہ دے پاک پیغمبر علیہ السلام ساڈے اندر تشریف فرما نہیں رہن گے. اور واقعتا نہیں ایسا ہی ہویا. میرے آقا علیہ السلام ایک دن گھر دے اندر تشریف لے آئے. مومنہ دی اماں جان حضرت ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا ماں جی فرمان دیا نے واراسا آقا آج میرے سر نو بڑی تکلیف ہے سر نو بڑی درد ہو رہی ہے. میرے آقا علیہ السلام فرمان دینے آنا واراسا عائشہ آج میرے سر نو بھی بڑی تکلیف ہے اور آج جڑی درد سر نبی پاک نو شروع ہوئی ہے اے کوئی
مرض الموت دی شکل اختیار کر جاندی ہے. دن بدن میرے آقا علیہ الصلوۃ والسلام آپ دی طبیعت دے اندر نکاہت آ رہی ہے. طبیعت دے اندر دن بدن کمزوری پیدا ہوندی جا رہی ہے. تے پھر بالآخر او بھی دن آئے جدو میرے آقا علیہ الصلوۃ والسلام آپ فرماندے نے کہ صحابہ نے نماز پڑھ لئیے. آقا تواڈا ہی تے انتظار کر دینے پہ. آپ نے وضو فرمایا, غشی آ گئے, پھر وضو فرمایا, پھر غشی آ گئے, پھر وضو فرمایا. آپ فرماندے نے کیا صحابہ نے نماز پڑھ لئیے. آقا تواڈا ہی انتظار کر دینے پہ. آپ فرماندے نے مرو ابا بکر فلیصلی بالناس. اچھا پھر انج کرو ابو بکر نو آکھو جماعتی کروا دے. حضرت ماں جی عائشہ عرض کر دیا نے سونےو میرے ابو جی بڑے ہی رقیق القلب نے, بڑے ہی نرم طبیعت نے, بڑے ہی نرم مزاج نے. محبوب تواڈا مصلا خالی وے کہ ابو بکر برداشت نہیں کر پائیں گے. آپ سونے ہو جناب عمر نو فرما دیو تواڈی جگہ نماز پڑھا دے. آپ فرما دے نے مرو ابا بکر فلیصلی بالناس. حضرت عائشہ ماں جی حفصہ نو فرمان لگیاں نی حفصہ تو ہی اللہ دے پاک پیغمبر نو جا کے عرض کر. حضرت حفصہ بھی آئیاں عرض کر دیا نے سونے ہو ابو بکر دی بجائے عمر نو فرما دیو. آپ فرما دے نے نکی میں دیا گلاں کر دیا جے پہیاں میں جو کہہ دیتا مرو ابا بکر فلیصلی بالناس. ابو بکر نو ہی آکھو جماعت کروائے. میرے آقا دنیا تو چاندے ہاں ایک فیصلہ کر کے جانا چاندے نے. نبی دے بعد ابو بکر دے ہوندیاں کوئی محمد دے مسلح تے کھڑے ہون دی جرت نہیں کر سکدا صلی اللہ علیہ وسلم. میرے آقا علیہ الصلوۃ والسلام دی طبیعت اندر اور زیادہ نکاہت پیدا ہو رہی ہے. 17 نمازاں جناب ابو بکر نے میرے آقا دی موجودگی اندر آپ دے مصلی مبارک دے پڑھائیاں نے. ہن آقا دنیا دا سفر مکان دی طرف تشریف لے آ رہے نے. اما جی عائشہ فرمان دیا نے انج میں اپنے گود اندر نبی پاک علیہ السلام دا سر مبارک رکھیا اور لاہوریو یار اندازہ تے فرماؤ نا کیڑی ہستی دنیا تو جان والی ہے, کیڑی شخصیت اللہ نال ملاقات کرنے والی ہے. اللہ دی قسم ہے میرے محبوب چاندے احد پہاڑ واسطے دعا کر دے اللہ احد پہاڑ نو سونے دا بنا دیں دے. میرے محبوب عرض کر دے اللہ وادی بطحا نو سونے دا بنا دیں دے. اور آج کائنات دے امام دنیا تو تشریف لے جا رہے ہیں. گھر دی کیفیت کی ہے ماں جی فرمان دیا نے گھر دے دیوے چپان واسطے تیل بھی کوئی نہیں تے تیل جوگے پیسے بھی کوئی نہیں. نال دی گوانڈن نو فرمان دیا نے مینو تھوڑا جنہ تیل ہی ادارا دے دے کی خواہش ہوئے گی میں رج رج کے اپنے محبوب دا دیدار تے کر سکا. میں رج رج کے نبی پاک دے چہرہ پاک دیاں زیارتاں تے کر سکا. پیارے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام انج ماں جی دی گود اندر آپ دا سر مبارک ہے. اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ نے پانی والا برتن اپنے قریب رکھیا ہویا. ماں جی فرماندیا نے اپنا ہاتھ مبارک پانی دے اندر پاندے
اپنے چہرہ پاک تے مل لیندے، پھر پانی وچ پاندے، پھر چہرہ مبارک تے مل لیندے۔ اللہ نال ملاقات دیاں تیاریاں نے۔ حضرت ابو بکر تھوڑی دیر واسطے اجازت لے کے گئے نے، محبوب اجازت دیو تے میں ذرا گھروں پھیرا مار کے آواں۔ اجازت لے کے ابو بکر بھی چلے گئے نے، تے کائنات دے امام علیہ السلام فرماندے نے پتہ کرو میری فاطمہ نو ہی بلا لو، او فاطمہ جدی محبت میرے آقا علیہ السلام دے سینہ پاک دے اندر فاطمہ ہوندیاں، محبوب اٹھ کے بیٹی دا متھا چم لیندے، میرے محبوب جاندے تے بیٹی اپنے ابو دے سینے نہ لگ جاندی۔ او سیدہ فاطمہ آپ فرماندے نے فاطمہ دائی پتہ کرو، سیدہ نو بلایا گیا، انج مصطفیٰ تشریف فرمانے تے بیٹی ہے نا اولاداں والے بیٹیاں والے اور پتا دے ماپیاں نو بیٹیاں نہ کنیاں محبتاں ہندیاں نے، بیٹیاں ماپیاں نہ کنیاں محبتاں کر دیا نے۔ میرے آقا نو بار بار ہاتھ پانی پیوں گے اپنے چہرہ مبارک دے مل دیاں سیدہ نے ویکھیا، فرماندیاں نے واہ گربا ابا، ہائے آج میرے ابو جی نو کنی تکلیف ہے، آج میرے ابو جی نو کنی بے چینی ہے، آج میرے ابو جی کنے پریشان ہیں۔ حضور علیہ السلام آپ فرماندے نے فاطمہ میری یہ بیٹی ہے نہ پریشان ہو، آج دے بعد تیرے ابو دے سارے دکھ ہی مک جان گے۔ کی معنی بنے گا فاطمہ آج دے بعد کوئی تیرے ابو تے گندیاں اوجریاں نہیں سٹ سکے گا، میری یہ بیٹی ہے آج دے بعد کوئی تیرے ابو دے رستے اندر کانٹے نہیں بچھا سکے گا، آج دے بعد کوئی تیرے ابو دے رستے اندر گڑے نہیں کھود سکے گا۔ میرے آقا علیہ السلام دے کول جناب جبریل امین آئے، آکے عرض کر دینے سونیوں بار دروازے تے ملک الموت آکے موجود ہے۔ اے اللہ دے پیارے نبی جی اللہ دی طرفوں آڈر اجازت یہ دنیا تے رہنا چاندے ہو اللہ والو اجازت تے جے جانا چاندے ہو تے اللہ تو آڈی ملاقات دا انتظار فرما رہے نے۔ آپ فرما دینے جبریل میں تے اللہ دی ملاقات دا انتظار کر رہے ہوں، ادھرو سیدہ آیاں آکے عرض کر دیا نے ابو جی بار انج معلوم ہندہ جی میں کوئی توڑیاں پیمار پرسیاں کرنا آیا، کوئی عرابی کوئی پنڈ دا رہن والا بندہ محبوب توڑا پتہ لین واسطے آیا، آپ نو خبران تے پہلے ہی پہنچ چکیاں جبریل امین دے ذریعے تے میرے آقا علیہ السلام فرمان دینے بیٹی پیاری دل دا ٹکڑا اے رابی نائی، بیٹی پیاری دل دا ٹکڑا اے رابی نائی، اے کرے یتیم جو بال آیانے آج کرن تو سانو آیا، میری یہ بیٹی ہے تیرے ابو دے دروازے تے پتہ ہی کون آیا، اے عائشہ حفظہ زینب تائیں بیوہ کر دکھلاسی، حسن حسین نواسے میں تو اے جدا کراون آیا، بیٹیے کون تیرے ابو دے دروازے تے آیا، اے آباد کنندائی قبران تے کردائی شہر اجاڑا، موت پیالہ پلاوے سبنا آج منو پلاون آیا، میرے پاک
پیغمبر علیہ السلام ماں جی فرماندیاں نے انج میری گود اندر محبوب نے اپنا سر مبارک رکھیا انج اپنا نبوت والا ہاتھ میرے محبوب نے بلند فرمایا جویں کو بندہ کسی نہ سلام لیندا مصافحہ کردا آپ نے اپنا ہاتھ مبارک بلند فرمایا تے فرماندے نے اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی اللہم الرفیق الاعلی انج کہندیاں میرے آقا دا ہاتھ مبارک ہولی ہولی نیچے آنا شروع ہویا میں جلدی نال مصطفیٰ علیہ السلام دا ہاتھ مبارک پکڑیا سینے نہ لگایا میرے پاک پیغمبر علیہ السلام دے بارے منو اندازہ ہو گیا مصطفیٰ سانو جدائیاں دے کے چلے گئے نے میں سمجھ گئی بلال دے آقا دنیا تو رخصت فرما گئے نے میں سمجھ گئی فاطمہ یتیم ہو گئی ہے میں سمجھ گئی عائشہ دا سہاگ لٹ گیا ہے میں سمجھ گئی کائنات دے امام دنیا تو رخصت فرما گئے نے اج مسجد دے حجرے دے درمیان جیڑی کھڑکی ہے او دے تے پردہ لٹک رہا مسجد دے اندر صحابہ موجود نے کھچا کھچ مسجد نبوی پری ہے تے پریشان نے پتہ نہیں اللہ دے پاک پیغمبر دی طبیعت دا کی بندہ ہے ماں جی کھڑکی دے کول آ کے فرماندیاں نے وے نبی دے او صحابیو تواڈے نبی دنیا تو رخصت فرما گئے نے نبی دے او غلاموں مصطفیٰ تو انو یتیم کر کے تشریف لے گئے نے ذرا اندازہ کرو نا کی کیفیت ہوئے گی صحابہ دے میرے آقا علیہ السلام دے غلامان دے آپ دے پروانے آندے حضرت عمر جیسا جہاں دیتا انسان حضرت عمر جیسا جرری تے بہادر انسان اج مسجد نبوی دے دروازے دے کھڑے نے تے فرماندے نے جنہیں اے کیا نبی پاک فوت ہو گیا نے میں دی گردن اڑا دیاں گا لوگاں جا کے دسیا ابو بکر جناب عمر اے فرما رہے نے ابو بکر اللہ تو اڈے تے رحم فرمائے تو سا اسلام دی ڈول دی کشتی نو کیڑے ویلے آ کے سہارا دیتا اے جناب عمر دے کندیاں تے ہاتھ رکھیا عمر سنتے صحیح روکتے صحیح عمر اجے بھی اپنے جذبات دے اندر نے حالات دا ادراک کیتا سیدھا مسجد نبوی دے منبر تے تشریف لے جاندے نے تے فرماندے نے من کان منکم یعبد محمدن فإن محمدن قد مات ومن کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا يموت لوگو جیڑا محمد دی عبادت کردہ سی صلی اللہ علیہ وسلم او سمجھ لے آمینہ دے لال وفات پا گئے نے تے جیڑا اللہ دی عبادت کردہ سی اللہ ہمیشہ زندہ تے نال فرماندے نے وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افا اماتا او قتلن قلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين
جناب صدیق نے خطبہ پڑھیا، عمر فرماندے نے ابو بکر اللہ تیرے تے رحم فرمائے، مینوں تے انج لگدا سی جویں اے آیت اج ہی نازل ہوئی ہے۔ کائنات دے امام علیہ السلام تے صحابہ اوندے گئے، درود و سلام دیاں بارشاں کر دے گئے، پھر میرے آقا علیہ السلام دے حجرہ پاک دے اندر آپ دی قبر مبارک تیار فرمائی گئی۔ صحابہ نے کائنات دے امام علیہ السلام نو اللہ نہ ملاقات واسطے لاحت دے اندر اتاریا۔ اندازہ کرو نا کی کیفیت ہوئے گی اس گھر دے اندر، پتا جے نا جس گھر وچوں باپ ٹر جائے، نکے نکے بچیاں دیاں چیخاں جڑیاں نے او نہیں سنائی دیندیاں، کلیجے پھٹ دینے، پتھر دل بھی اونا دیاں اکھاں ڈل پیندیاں نے۔ یار عام باپ نہیں، اے دو جہانہ دے سردار مصطفیٰ نے، عام باپ نہیں، اے سیدہ فاطمہ الزہرا دے ابو جان نے۔ صحابہ آمینہ دے لال علیہ السلام دی قبر مبارک تیار فرما رہے نے، تے سیدہ اکھاں جو آنسو نے تے نال فرما رہیاں نے، وے انس بلال نبی دیو یارو تسی نبی کتے چھڑے آئے، ایڈا پیارا مکھڑا کیوں کر اندر خاک چھپائے، وے تسی تے ہے سو پاک نبی تو جانا کول گمان دے، پھر دسو کہ میں یار یارانو اندر خاک چھپان دے۔ سن سن زاری ذکر نبی تھی، سن سن زاری ذکر نبی تھی، اکھیاں نیر بغامن ہو لاچار تمامی اگوں، اے جواب سنامن، اے فاطمہ کچھ نہیں رہ گیا وس اساڈے، کچھ نہیں رہ گیا وس اساڈے، ورت گیاں تقدیراں، ہوش حواس گم ہو گیا، بھول گیاں تقریراں۔ عرش والے دے قرآن دا فیصلہ اٹل ثابت ہو رہا، فرمایا انکا میتون و انہم میتون ثم انکم یوم القیامت عند ربکم تختصمون۔ محبوب ایک وقت آنا تواڈیاں دشمناں تے تواڈیاں ویریاں تے مخالفاں احکم الحاکمین دی عدالت دے اندر پیش ہونا تے سونےو ایک وقت آنا تساں بھی اپنے اللہ دے ہاں تشریف لے جانا، فیصلے بالآخر رب العالمین قیامت دے دن فرمان گے۔ میرے بھائیو میرے برادر، کائنات دے امام جیسی عظیم ہستی اور عظیم شخصیت آپ اس دنیا تے ہمیشہ نہیں رہا، میری تواڈی کوئی حیثیت تے تواڈی کوئی اوقات نہیں۔ دعا کرو اللہ منو تے توانو حضور دے نقش قدم تے چل کے زندگی بسر کرن دی توفیق نصیب فرمائے۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت